ماں باپ دا احترام تے کر میرے دوستا بزرگا اور خلیل آباد اندر رہنے والے ادھر گل سنے آج اردا گرت تو آنے والوں اور خلیل آباد دے نوجوانا غیور نوجوانا ذرا گلہ تے آنال سن لے مینوں ضلع قصور دے عظیم عالم دین یاد آئے جڑے آج میرے توڑے ہاں موجود نہیں مولانا محمد شریف الہبادی رحمت اللہ علیہ اور بڑے پیارے انداز نل کیا کر دے سن اور ماں پیاں دی خوشبو اللہ وکری بنائیے آمدیے اس نو جس دے دل دی صفائیے بہشت بریدہ بوٹا اماں دا نامے بہشت بریدہ بوٹا اماں دا نامے دنیا دے اندر بنی وکری چاہے ندانا نو گل میری سمجھ نہ آئیے لوگوں ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے اور سونے اپنے ماں باپ دے خدمت گزار بن جاؤ اے ذرا حدیث پاک سن لو میرے توڑے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ایمان دا دعویٰ کرنے والوں سلاستن لا یدخلون الجنہ تین بدنصیب ایسے جڑے اللہ دی جنت اندر داخل نہیں ہونگے انہاں تینہ دے وچوں ایک العاقل والدی آقا فرماندے نے جڑا ماں باپ دا نا فرمانے وہ اللہ دی جنت اندر داخل نہیں ہو سکدا اور سونے اپنے بڑھے ماں باپ دیا کلو دعا لیا کرو اللہ پاک نے کدی بھی اس نوجوانوں ذلیل نہیں کیتا جڑا نوجوان اپنے ماں باپ دا خدمت گزار ہے اللہ اکبر کبیرہ مینوں شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ دی عباد یاد ہے میں انہاں دا بیان سن رہا تے شیخ القرآن اپنے باپ دی گل سنان دے رو پیندے نے اکھاں وچوں آنسو آ جاندے نے اور ویرا دل نرم کر کے بے میں تے دوستو بزرگو کئی ایسے پتھر بھی ویکھے جڑے اللہ دے ڈر دی وجہ تو پھٹ دے نظر آ رہے ہیں اور پتھران دے اندروں بھی پانی نکلدا نظر آ رہے ہیں لیکن کئی ایسے نوجوان جڑے پتھران تو بھی زیادہ دل سخت لے کے بہن والے اور جڑے ٹس تو مس نہیں ہوندے نہ قرآن اثر کردہ نہ پیغمبر دا بیان اثر کردہ حضرات ذرا دل نرم کر کے بیٹھو نا شیخ القرآن رحمہ اللہ فرماندے نے اے پاکو احمدی جدو تقسیم ہوئی ہے میرا بابا اے جوڑاں دی بیماری اندر مبتلا ہے چلیا نہیں جامدہ چار پائی تے چار پائی بن گیا ہے میرے بابے دے جوڑ درد کر دینے نہ اپنے پیرا پیرا سکتا ہے تے ہر بندہ اپنیاں قیمتی چیزاں اٹھائے پاکستان وال آ رہنے امدے نے میں جدو دیکھے یا میرا باپا چلن دے قابل کوئی نہیں اے سونے ہو اپنے اکابرین دیاں گلاں سن لو عزتاں چاندے ہو مقام چاندے ہو مرتبے چاندے ہو اے گلاں تے آنال سن لے شیخ القرآن رحمہ اللہ فرماندے نے میں اپنے بڑھے بابے نو اپنے کندیاں تے اٹھا لیا ہے جڑے چلن دے قابل کوئی نہیں تے میرا بابا آمدہ ہے اے محمد حسین اے قیمتی چیزاں نال لے جا جڑیاں تینوں کم مان گیاں او میں تے وڈیرا کسے کم جوگا نہیں نہ میں چل سکنا وہاں نہ میں کوئی کم کر سکنا مینوں چھڑ اے مال ڈنگر تے قیمتی اشیاء نال لے جا واہ شیخ القرآن میں تاڑی باپ نال محبت تو قربان جاؤں ہم نے ابو جی لوگ قیمتی چیزاں اٹھا کے لے جا رہے ہیں ابو جان اے میری محبت تے میرا پیارے اے کمدیاں تے جو میں اٹھائی ہے اس تو قیمتی چیز میں نو اور کوئی نظر ہی نہیں آ رہی اے کمدیاں تے اپنا بابا اٹھایا ہے اس تو قیمتی اور کوئی چیز نظر نہیں آ رہی بابا دیا کمی چوانسو آجم دینے تے حضرت شیخ القرآن دے والد نے دعا دے دیتی ہے اچھا اے محمد حسین تو میں نو اپنے کمدیاں تے اٹھایا ہے میں تیرا باپ تیرے واسطے دعا کرنا وا اللہ تینو انیاں عزتاں عطا کرے لوگ تینو اتھیلیاں تے اٹھان لوگ تینو پلکاں تے اٹھان اثر گودے والے خلیل آباد والے اردہ گرتوان والے اے تے تسا جانے ہیں شیخ القرآن اللہ نے جو مقام دیتا ہے خطابت دے اندر اللہ پاک نے جو مقام دیتا ہے لوگ گھنٹوں پہلے انتظار کر رہے کہ رب دا ولی آ رہے آئے
رب دا ولی آ رہا ہے اور سونے اندے پیچھے شیخ القرآن فرماندے نے میرے بابا دی بھی دعا ہے اس واسطے سونے اپنے ماں باپ دا احترام کریا کر اپنے ماں باپ دی عزت کر مقام چاہنا مرتبہ چاہنا دعا کریا کر ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب انہاں بڑے ماں باپ سے دعا کریا کر چل میں تینوں ایک اور انداز نال سمجھا دیاں اور لوڑ تینوں بندے اج سخ چین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینوں بندے اج سخ چین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینوں پالے ہے مشقتاں دے نال دیتا ہے پیار نال کیتی ہے سنبھال جاج تینوں دسی جنہ رہن بین دی اور لوڑ تینوں بندے اج سخ چین دی کریا کر خدمت والدین دی کریا کر خدمت والدین دی والدین نال جڑے رسے رہن گے سخ چین اونا کولو خوشے رہن گے وچ او جہنم دے جسے رہن گے ملے گی سزا اے ناراض رہن دی اور لوڑ تینوں بندے آج سخ چین دی کریا کر خدمت والدین دی اور اینا اگے نظران چکایا کر تو اکھاں وچ اکھیاں نہ پایا کر تو اور جی جی کر کے بلایا کر تو عادت بنا لے ادب نال رہن دی اور لوڑ تینوں بندے آج سخ چین دی کریا کر خدمت والدین دی اور ماپے ہی ناراض تے منا لے دوستاں جبیاں پیار نال پالا دوستاں اور خلیل آباد والیا ماپے ہی ناراض تے منا لے دوستاں جبیاں پیار نال پالا دوستاں جنتاں چ کوٹھیاں بنا لے دوستاں اور تھائیں اور دوستاں ہمیشہ رہن لیے اور لوڑ تینوں بندے آج سخ چین دی کریا کر خدمت والدین دی حضرات میں تذکیریں آواں ماں باپ دی